والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله. حمد بے حد مر خدائے پاک را، آنکہ ایماں داد مشت خاک را۔ ہزار بار بشویم دہن ز مشک و گلاب، ہنوز نام تو گفتن کمال بے ادبی است۔ شاہ است حسین، بادشاہ است حسین، سر داد نہ داد، دست در دست یزید، حقا کہ بنائے لا الہ است حسین۔ رمز قرآن از حسین آموختیم، ز آتش او شعله‌ها اندوختیم۔ نقش الا الله بر صحرا نوشت، سطر عنوان نجات ما نوشت۔ موسیٰ و فرعون و شبیر و یزید، این دو قوت از حیات آید پدید۔ اے صبا، اے پیک دور افتادگاں، اشک ما بر خاک پاک او رساں۔ اسلامی سال دا پہلا جمعۃ المبارک اور اسلامی سال دے ابتدائی ایام اہل اسلام نوں اس عظیم واقعہ دی یاد دلاندے نیں جو 61 ہجری دے اندر کربلا دے میدان دے اندر آل رسول نال پیش آیا۔ 61 ہجری توں لے کے اج تک ہر دور دے اندر عالم اسلام دے اندر امام عالی مقام دی یاد اپنے اپنے انداز نال منائی جاندی ہے۔ ہر قوم دا اپنا منہج اور طریقہ ہوندا ہے۔ امام عالی مقام امام حسین اور آپ دے رفقا نوں خراج عقیدت و خراج تحسین سارے ہی پیش کردے نیں۔ انداز اپنا اپنا ہے، رنگ اپنا اپنا ہے۔ ماشاءاللہ، اہل سنت و جماعت ہر دور دے اندر آل نبی دی بارگاہ وچ اپنیاں محبتاں دے نذرانے پیش کردے نیں۔ اس سال وی کر رہے آں، لیکن ساڈا انداز اوہ اے جیہڑا شرع شریف نوں بھا جاندا اے۔ سو سارے سنگی چند آداب یاد فرما لو محرم الحرام دے ایام نوں گزارن دے۔ اسیں اہل سنت آں، اسیں انہاں دناں وچ خوشی نہیں کردے کہ ایہہ دشمنان آل محمد دا طریقہ اے خوشی کرنا، خوشی نہیں کردے۔ لیکن علامات سوگ، یعنی چارپائیاں الٹیاں کر دینیاں، پیراں توں جتیاں لاہ دینیاں اور بچیاں نوں زنجیر پہنا دینے، کوئی اگر ایسا کردا اے تو اوہنوں مبارک۔ اپنی گل کر رہے آں کہ اسیں ایسا نہیں کردے، چارپائیاں وی الٹیاں نہیں کردے، بچیاں نوں وی قید نہیں کردے، اور جو خلاف شرع کم نیں انہاں وچ اسیں حصہ نہیں لیندے۔ اسیں انہاں دناں وچ آل نبی دی محبت، عشق، پیار تے انہاں دے مصائب دا تذکرہ کرنے۔ اگر انہاں دا ذکر کردیاں ساڈیاں اکھاں چوں اتھرو آ جان تے اسیں انہاں نوں اپنی نجات دا سامان سمجھنے آں کہ دوران ذکر ساڈیاں اکھاں چوں انہاں دی یاد اور مصائب سن کے، تکلیف سن کے اتھرو آ گئے، ایہہ ساڈی نجات دا سامان اے۔ تو ایہہ اہل سنت دا طریق اے۔ سارے اہل سنت دے دوست ہمیشہ اپنی محافل وچ شرکت کرن، اس دی وی اک ریزن اے۔ تسیں کسے ایسی جگہ تے جاؤ گے جتھے ذکر آل نبی طریقہ اہل سنت توں ہٹ کے ہووے گا، اوتھے کوئی تہاڈے بزرگاں دے بارے غلط لفظ بول دیوے گا، گستاخی کر دیوے گا، تے فیر تہاڈے کولوں برداشت نہیں ہووے گا۔ اوتھے فیر لڑائی جھگڑا اور فساد نہ ہو جائے، اس واسطے بہتر اے کہ نہ کسے دے گھر جاؤ تے نہ انہاں دے کم وچ حصہ لو۔ انہاں نوں اپنے طریقے نال کرن دیو، تسیں اپنے طریقے نال یار منا لو۔ میرے مسئلے دی سمجھ آ گئی؟ ماشاءاللہ۔ ایہہ راستے دا تعین اے تاکہ سانوں ایہہ دن گزارنے وچ آسانی ہو جائے۔ انہاں ایام دے اندر، ایام مخصوص نیں ظاہر اے، تو انہاں ایام دے اندر کربلا والیاں دے بارگاہ وچ خراج عقیدت پیش کرن واسطے ذکر دی محافل وچ جانا وی چاہیدا اے اور محافل دا انعقاد وی کرنا چاہیدا اے۔ انہاں دی یاد وچ کہ کربلا وچ ساڈے سید پیاسے آئے، پیاسیاں نوں پانی پلانا بہت بڑے اجر دا باعث اے۔ میرے مولا حسین سرکار دی اک وصیت موجود اے کتب وچ۔ آپ نے فرمایا، بیٹا زین العابدین، جدوں مدینے جائیں تے میرے پیاریاں نوں آکھیں، جدوں ٹھنڈا پانی پین تے سانوں یاد رکھ۔ تو اگر کوئی انہاں دی یاد وچ کسے پیاسے نوں پانی پلائے گا تو کربلا والے راضی ہون گے۔ ویسے وی حضور نے فرمایا، افضل الصدقۃ ماء، سب توں بہترین صدقہ پانی۔ تو اگر کوئی بندہ کسے نوں پانی پلاندا اے اس نیت نال کہ ساڈا نذرانہ عقیدت بارگاہ حسینیت وچ پہنچے تو بہت فضیلت اے۔ کھانا پکا کے غربا وچ تقسیم کرے، بہت انہاں دے نام تے کہ انہاں دا ایہہ لنگر اے، تو بہت فضیلت اے۔ ماشاءاللہ، اللہم زد فزد، اللہ برکتاں عطا فرماندا اے۔ اور قرآن کریم دی تلاوت کرے، نمازاں دی کثرت کرے، کیونکہ محبت حسین ایہہ اے کہ جس انداز وچ حسین شہادت پیش کیتی اے، اس انداز نوں کاپی کیتا جائے، اس انداز نوں اپنایا جائے۔ کثرت نال قیام، رکوع اور سجود کیتے جان اور روزے رکھے جان۔ بالخصوص 9 محرم اور 10 محرم دے روزے دا بڑا اجر ہے، اگر کوئی رکھے تو بہت اجر ہے، اس دا بڑا ثواب ہے، اور اس نوں رکھنا فضیلت دا باعث ہے اگر کوئی رکھ سکے تو، لیکن فرض نہیں، مستحب ہے، نفلی روزہ ہے، رکھو تو ثواب بہت۔ نوافل پڑھو۔ تو مولا حسین چونکہ کربلا وچ نیزے تے قرآن پڑھیا سی، تو انہاں دی یاد وچ سانوں قرآن کریم دی تلاوت کثرت نال کرنی چاہیے کہ کربلا والیاں دی یاد تازہ ہو۔ اور کثرت نال ذکر کرو، اور آل محمد دے ذکر دی محافل وچ، جو اہل سنت دی محافل ہون، انہاں وچ کثرت نال شریک ہو۔ اے معزز اور محترم حاضرین، اپنے دل نوں آل محمد دی محبت نال معمور کرو۔ حضور دی آل دی محبت نال بھریا ہویا دل کدی دوزخ وچ نہیں جائے گا۔ بندہ فقیر عرض کر رہیا، اس نوں ذہن چ بہا لو۔ جس دل وچ محبت آل نبی ہووے، اوہ دل کدی وی جہنم دی اگ وچ نہ سڑے۔ میرے نبی پاک نے فرمایا، اپنی اولاد نوں ترے چیزاں سکھاؤ۔ اک قرآن پڑھنا سکھاؤ، اک میری محبت سکھاؤ، اور اک میری آل دی محبت سکھاؤ۔ تو حضور فرما رہے نیں، حکم دے رہے نیں کہ اپنی اولاد نوں ایہہ چیز باقاعدہ سکھاؤ کہ بیٹا، آل نبی نال محبت کریں، آل نبی نال پیار رکھیں، آل نبی نال محبت رکھیں۔ حضور دی آل دی محبت اپنی اولاد نوں سکھانا، ایہہ ہر باپ دی ذمہ داری حضور لا گئے۔ ایہہ لگائی گئی ڈیوٹی ہے تہاڈی کہ اپنی اولاد نوں حضور دی آل دی محبت سکھانا۔ جس وقت قرآن کریم وچ ایہہ حکم آیا نا کہ حضور دے قرباء نال محبت کرو، الفاظ آئے، قل لا کریم دے اندر تو صحابہ کرام نے سماعت کیتے تو عرض کیتی، من ہؤلاء قرابتک؟ آقا، اوہ کون نیں تہاڈے قریبی جنہاں دی محبت ساڈے اتے واجب ہو گئی؟ تو فرمایا، علی، فاطمہ، حسن اور حسین، ایہہ اوہ نیں جنہاں دی محبت تہاڈے اتے واجب ہے۔ اے عزیز من و گرامی قدر احباب، میرے نبی پاک سرکار خود اپنی اولاد نال بڑی محبت فرماندے سن۔ امام حسین دا بچپنا سی۔ امام حسین، ماشاءاللہ، آپ بڑے صاحب علم لوگ ہو، جاندے ہو، ہر بندے دی اپنی پرسنالٹی ہوندی ہے، اوہدی شخصیت ہوندی ہے اور اوہدی شخصیت دا اک کرائٹیریا ہوندا ہے۔ کائنات وچ سب توں وڈی شخصیت رسول اللہ دی۔ کوئی کس اعتبار نال وی خوبیاں وچوں میرے حضور توں افضل نہیں ہو سکدا۔ حضور خوبیاں وچ سب توں زیادہ افضل، سب توں اچھی پرسنالٹی کائنات وچ رسول اللہ دی۔ لیکن ذرا دیکھو، مولا حسن اور حسین عرض کردے نیں، نانا جی، اسی اونٹ تے بیٹھنا ہے۔ کس تے؟ اونٹ تے۔ تو میرے حضور نے عمامہ شریف بنھیا ہویا۔ حضور نے اپنا عمامہ شریف اتاریا اور اپنے ایہہ کوہنیاں زمین تے رکھیاں۔ ایہہ حضور نیں، میری گل تے غور نہیں کیتا تسی، ایہہ حضور نیں جیہڑے صرف اکھ بدلن تے قبلہ بدل جاندا ہے۔ اس میرے حضور نے تشریف فرما سن تے عمامہ چا اتاریا تے ایہہ کوہنیاں زمین تے رکھیاں اور گھٹنے وی زمین تے رکھے۔ اینوں اسی اپنی زبان وچ سدنے آں چار زانو۔ حضور چار زانو ہو گئے تو حجرے دے اندر فرماندے نے، لو بیٹا، آؤ بیٹھ جاؤ۔ اللہ اکبر۔ بھائی، گلاں تے گلاں ہی ہوندیاں نے، پر غور تے کسے لطیف ذہن والے بندے کرنے نا کہ حضور کنہاں واسطے، اوہ حضور نے تے حسین پاک نے فرمائش کیتی ہے کہ اساں اٹھ تے بہنا ہے، تے حضور نے اپنے کوہنیاں اور گھٹنے زمین تے رکھ کے فرمایا، آؤ بیٹا بیٹھ جاؤ۔ امام حسن بہہ گئے اور امام حسین بہہ گئے اور نانے دیاں زلفاں پھڑ لئیاں۔ بڑی معروف حدیث ہے۔ نانے دیاں زلفاں پھڑ لئیاں اور حضور چلن لگ پئے۔ اور صرف چلے نہیں، حضور فرماندے نے، بیٹا حسن، بیٹا حسین، نعم الجمل جملکما، بیٹا تہاڈا اونٹ کڈا سوہنا ہے۔ لفظ کیویں اجازت دین میں ایہدی تشریح کراں؟ ایہہ رحمت للعالمین نے، جنہاں نوں رب کدی فرماندا ہے، یا ایھا المزمل، میرا اللہ فرماندا ہے یاسین، کدی اللہ فرماندا ہے طٰہٰ، کدی اللہ فرماندا ہے حم، کدی اللہ فرماندا ہے یا ایھا المدثر، کدی اللہ فرماندا ہے یا ایھا النبی انا ارسلناک، کدی اللہ فرماندا ہے شاہدا، کدی اللہ فرماندا ہے مبشرا، کدی اللہ فرماندا ہے نذیرا، کدی اللہ فرماندا ہے داعیا الی اللہ، کدی اللہ فرماندا ہے سراج منیر۔ اوہ اپنے پتر توں پچھدے نے، تہاڈا اٹھ کڈا سوہنا ہے۔ ہائے ہائے۔ حضرات محترم، کیا اس توں اتے، اس توں اگے میں لفظ اجازت نہیں دیندے، میں اس توں اگے کیویں جاواں؟ شریعت دی زنجیر قدماں وچ ہے، میں اس توں اگے بیان نہیں کر سکدا۔ اللہ جنہاں نوں انہاں لفظاں نال یاد کرے، اوہ اپنے پتر حسین توں پچھدے نے، تیرا اٹھ کڈا سوہنا ہے۔ ہائے ہائے، ہائے ہائے ہائے۔ حضرات محترم، بھائی مہربانی، میں اک مڑ عرض کراں تہاڈے، میں حضور دی آل دا ذکر، کربلا دا ذکر کردیاں نعرے پسند نہیں کردا۔ ویسے نعرے ناپسند نہیں، لیکن اس مقام تے نہ لگایا کرو، کیونکہ بڑا عجیب جیہا ماحول ہوندا ہے اور ذہن دی کیفیت ہور ہوندی ہے۔ اس کیفیت وچ بے شک تسی سبحان اللہ وی ہولی آکھو، آکھنا ہووے تے سنو۔ ایہہ ہور انداز نال سنن والا ذکر ہے بھائی۔ اس ذکر وچ بندے نوں تصور وچ یا مدینے ہونا چاہیدا ہے یا کربلا ہونا چاہیدا ہے۔ سانوں ہوش کیوں رہوے کہ اسی کی آکھنا ہے تے کی بولنا ہے؟ نہ، تصور دی تار کربلا نال جوڑو تاکہ تہاڈے اندر میں کوئی کربلا والیاں دا پیار داخل کرن دی کوشش کراں۔ تصور دی تار اوتھے جوڑو، ایتھے نہ رہو۔ ہن ایتھے بیٹھے ضرور ہاں، جسم ساڈے ایتھے نے، لیکن اسی روحانی طور تے کربلا۔ میں اپنی کیفیت اگر تہانوں دساں نا، اپنی کیفیت، تو میں جدوں وی کربلا دا ذکر کراں، میں انج کرنا جویں مولا حسین مینوں ویہندے پئے۔ میری ہر حرکت تے میرے دل تے انہاں دی نظر ہے، متے میرے لفظاں تے دل دی کیفیت وچ کوئی فرق نہ آ جائے۔ متے میرے دل وچ کوئی ہور کیفیت ہووے اور ظاہراً کجھ ہور ہووے تے سائیں پکڑ نہ کر لین۔ میں اس طرح بیان کرنا جویں انہاں دے سامنے کھڑا۔ بے علم بندہ، کم علم ہاں، علم نہیں رکھدا، لیکن محبت رکھنا۔ تو اسی علم والے تے نہیں نا، محبت والے ہاں۔ تو محبت والیاں دی گرفت کیہڑی ہوندی ہے، لیکن مڑ وی احتیاط کرنے آں، حضور دے منبر تے بیٹھے۔ تو کوئی اس واسطے اس نظریے نال سماعت کریا کرو۔ میں پھر دوبارہ عرض کرنا، حضرت حسین نوں میرے حضور فرماندے نے اور حسن نوں، نعم الجمل جملکما، کڈا سوہنا اٹھ ہے تہاڈا۔ اور پھر خود ہی فرماندے نے، ونعم العدلان انتما، پتر حسن تے حسین، تسی سوار وی تے ایڈے ہی سوہنے ہو نا۔ ایہہ حضور فرماندے نے بھئی تسی سوار وی تے ایڈے ہی سوہنے ہو نا۔ میں قربان ہو جاواں، آل نبی توں قربان ہو جاواں، حضور دی آل توں قربان ہو جاواں۔ منن والیاں دی کیا بات ہے۔ حضرت، میں رات نوں وی گل سنا رہیا ساں، حضرت امیر معاویہ، انہاں کول اک مرتبہ امام حسن تے حسین آئے۔ مریداں دے گھر مرشد آؤندے رہندے۔ جدوں آپ تشریف لیائے تو انہاں نے 40 کروڑ نذرانہ دتا۔ ایہہ نذرانہ قبول کرو جی۔ اور نال فرمایا کہ اینا نذرانہ میں کسے نوں وی نہیں دتا جتنا تہاڈی خدمت وچ پیش کیتا ہے۔ دوویں بھرا سن۔ امام حسن خاموش ہو گئے، لیکن امام حسین بول پئے تے آپ نے فرمایا، ساڈے جیہا کوئی اگے تہاڈے گھر آیا وی ہے؟ اللہ اکبر۔ فرمایا، کوئی ساڈے ورگا اگے آیا ہے؟ جے آیا ساریاں توں اچی شان والا ہے تے نذرانہ وی تے ایڈا ہی ہونا ہے۔ اے عزیز من، جیہڑے آل محمد دی عظمت نوں سمجھ گیا، اور میں اک بات عرض کر دیاں، ویکھنا ہووے نا کہ کوئی بندہ عاشق رسول ہے، تو اس دی علامت صرف ایہہ نہیں ہوندی بھئی اوہ بندہ حضور نال پیار کرے، نہ، محبت دی علامت ہوندی ہے، جیہدے نال پیار ہووے، اوہدی آل تے اولاد نال وی پیار ہوندا ہے۔ حضور نال عشق دی علامت ایہہ وے کہ حضور دی آل نال عشق ہونا چاہیے۔ حضرات محترم، سنیے، میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ دے اک بڑی محبوب شخصیت نیں، حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ فرماندے نیں، تركت النبي صلى الله عليه وسلم ذات ليلة في حاجته۔ فرماندے نیں، اک رات میں حضور دی خدمت وچ اپنے کسے کم واسطے گیا۔ گلاں دے اندر بڑیاں بریک چیزاں ہوندیاں نیں جنہاں نوں حساس بندہ نوٹ کردا ہے۔ فرماندے نیں، میں دروازہ کھٹکھٹایا، خرج النبي صلى الله عليه وسلم وهو مشتمل على شيء لا أدري ما هو۔ فرماندے نیں، حضور اپنے حجرے چوں باہر تشریف لائے تے چادر اوڑھی سی، لیکن مینوں خبر نہیں ہوئی کہ رسول اللہ دی چادر دے ہیٹھ کی ہے۔ فرماندے نیں، میں جدوں اپنی حاجت پوری کر لئی تو میں سوال کیتا، ما هذا الذي أنت مشتمل عليه؟ سوہنیا، ایہہ جیہڑا تساں چادر دے ہیٹھ چھپایا ہے، ایہہ کی ہے؟ تو آپ فرماندے نیں، فكشفه، حضور نے چادر کھولی، فإذا الحسن والحسين على وركيه۔ فرماندے نیں، میں ویکھیا حضور دے اک پہلو نال لگ کے مولا حسن ستیا ہے اور اک پہلو نال لگ کے مولا حسین ستیا ہے۔ حضور دوواں نوں اٹھایا سی۔ حضرات، آپ دی توجہ ہے؟ آپ دی توجہ ہے؟ محدثین کہندے نیں کہ حضور بیٹھے سن تے دوویں شہزادے نال لگ کے سو گئے سن۔ تو رسول اللہ نوں جدوں دروازہ کھٹکھٹایا گیا ہے تے اٹھانا حضور نے مناسب نہیں سمجھیا کہ انہاں نوں اتار کے آواں، حضور اوویں نال اٹھا کے تشریف لے آئے۔ حضور نے امام حسن اور حسین نوں نیند توں اٹھانا وی مناسب نہیں سمجھیا۔ اتنی محبت ہے رسول اللہ نوں اپنے نواسیاں نال۔ میرے نبی پاک سرکار منبر تے بیٹھے، منبر تے حضور جلوہ فرما نیں۔ تو مسجد دے اس طرف حضور دے حجرے دے بالکل نال بی بی زہرا پاک دا حجرہ ہے۔ حجرے دے نال ہی سیدہ زہرا پاک دا حجرہ ہے۔ تو رسول اللہ سرکار نے دیکھیا جمعہ پڑھاندیاں، خطبہ دیندیاں کہ امام حسن اور حسین يخرجان وعليه قميصان أحمران، اوہ تشریف لے آئے تو انہاں نے سرخ رنگ دیاں دوواں بھراواں نے قمیضاں پائیاں سی۔ پتہ نہیں ہن مسجد نبوی چ منظر کڈا سوہنا ہوئے گا۔ چھوٹی چھوٹی عمر سی تے جدوں حجرے چوں نکل کے تے نانا جان دی طرف چلے نا، تو لڑکھڑائے، بچپنا سی نا، اجے پوری طرح صحیح نہ چلدے، تو لڑکھڑائے تو میرے حضور نے منبر چھوڑ دتا۔ حضور نے منبر چھوڑ دتا اور تشریف لے گئے اور جا کے اٹھایا۔ دوہاں شہزادیاں نوں، تے اٹھا کے سینے نال لا کے پھر منبر تے جلوہ افروز آئے۔ اور کی فرمایا؟ فرمایا، صدق اللہ، اللہ نے سچ فرمایا، انما اموالکم و اولادکم فتنۃ، کہ تہاڈی اولاد اور تہاڈا مال آزمائش ہے۔ سرکار فرماندے نیں، دیکھو، میرے بیٹے مسجد وچ آئے، لیکن انہاں دا گرنا میرے کولوں تکیا نہیں گیا، میں اپنی گل بند کر دتی ہے اور انہاں نوں جا کے اٹھایا ہے۔ انسان، ہر انسان اپنی اولاد نال محبت کردا ہے، لیکن رسول اللہ دا کوئی وکھرا پیار ہے۔ حضرت ابو ہریرہ فرماندے کہ میں رسول اللہ دے نال ساں، تو مدینہ دیاں بازاراں چوں اک بازار وچ، حضرت ابو ہریرہ فرماندے، میں بچیاں نوں کھیلدیاں ویکھیا، رسول اللہ بھی موجود سن۔ آپ فرماندے نیں، انہاں وچ مولا حسین بھی کھیل رہے سن۔ تو رسول اللہ سرکار انہاں دی طرف تشریف لے گئے اور حضور نے دست مبارک پھیلا لے۔ اللہ اکبر۔ فرماندے، کدی مولا حسین انج جاندے، کدی مولا حسین انج جاندے، اور میرے حضور کدی انج ہوندے تے کدی حضور انج ہوندے۔ اللہ اکبر۔ جویں جویں مولا حسین کھیلدے جاندے نیں، اوویں اوویں اگوں رسول اللہ دست مبارک پھیلا کے کھیلدے جاندے۔ حتیٰ کہ آپ فرماندے نیں، میں دیکھیا کہ امام حسین حضور دے سینے نال لگ گئے اور حسین اپنے نانے دے بوسے لے رہیا ہے اور میرے نبی پاک مولا حسین دے بوسے لے رہے۔ کیا مدینے دیاں گلیاں نے اوہ منظر تکیا، کیا مدینے دیاں گلیاں نے اوہ منظر تکیا۔ اللہ اکبر۔ اے عزیز من، ایہہ قدر والے جیہڑے لوگ نیں، انہاں نوں اس چیز دی پہچان ہوندی ہے کہ آل محمد کون نیں، رسول اللہ دی آل دا نبی پاک دی بارگاہ چ کی مقام ہے۔ حضور نے انج چکیا ہے اور فرمایا، ہذان ابناي، فرمایا، میرے پتر نیں، ایہہ میرے بیٹے نیں اور میری بیٹی فاطمہ دے بیٹے نیں۔ اللهم إني أحبهما، اے اللہ، میں انہاں نال محبت کرنا، اے اللہ، میں انہاں نال محبت کرنا، اللہ توں وی انہاں نال محبت کر۔ اگلا جملہ بڑا قابل غور ہے اور یاد رکھن والا ہے۔ حضور فرماندے نیں، یا اللہ، جیہڑا انہاں نال محبت کرے، توں انہاں نال وی محبت کر۔ ایہہ گل یاد رکھنی ہمیشہ۔ حضور کی فرمایا؟ یا اللہ، میں انہاں نال محبت کرنا، توں انہاں نال محبت کر۔ جیہڑا انہاں نال محبت کرے، یعنی حسن اور حسین نال، اے اللہ، توں انہاں نال وی محبت فرما۔ تو کیا رسول اللہ دی دعا دے مطابق جیہڑے رسول اللہ سرکار دے نواسے نال محبت کرن گے، اوہ اللہ دے وی محبوب ہون گے، اللہ دے رسول دے وی محبوب ہون گے؟ عزیز من، بڑی معروف بات ہے۔ ہاں، حضرت عمر بن عبدالعزیز بڑے عادل بادشاہ گزرے، بڑے عادل بادشاہ گزرے۔ انہاں دے دور وچ کوئی بندہ نہیں سی ملدا جیہڑا زکوٰۃ لین والا ہووے، ساری رعایا ہی امیر ہو گئی سی، اتنے عادل سی۔ اور ساری رعایا نالوں اوہ خود غریب سن، حالانکہ بادشاہ سن۔ انہاں کول اک واری اک سید زادے امام حسن دی اولاد، امام حسین دی اولاد توں تشریف لائے۔ جدوں انہاں کول تشریف لائے نا، اوہ جس جگہ تے بیٹھے سن، اوتھوں اٹھ بیٹھے۔ اس جگہ توں اٹھ بیٹھے۔ جدوں اٹھ بیٹھے، انہاں دی داڑھی سفید سی، اوہ چھوٹے جیہے شہزادے سن۔ اوتھے بٹھایا اور عرض کیتی، جی کیویں آئے ہو؟ انہاں دسیا کہ میں اس کم آیا۔ اس ویلے کم کیتا تے جدوں ٹرن لگے نا، اوہ شہزادے آل نبی دے، انہاں نے اپنی اک انگلی جیہڑی ہے نا شہادت والی، انہاں دے پہلو وچ چبھوئی۔ سمجھ آ رہی؟ ایہہ پہلو ہوندا ہے نا، پہلو، اوتھے ایہہ انگل انج کر کے چبھوئی۔ انہاں فرمایا کہ جی، ایہدا کی مقصد ہے؟ تو آپ فرمان لگے، کوئی ہور مقصد نہیں، تسی آل رسول ہو، تہانوں قیامت والے دن اللہ نے بڑے رتبے دینے نیں۔ ایہہ نشانی دسی اے، اس نشانی توں قیامت والے دن مینوں یاد رکھیا جے۔ ہائے ہائے ہائے۔ حضرات محترم، ذرا ویکھو نا، جیہڑے وڈے بندے آئے، جنہاں نوں علم ہا، جنہاں نوں پتہ ہا، جیہڑے اوتھے لوک بیٹھے آ، انہاں آکھیا، بھئی، ایہہ چھوٹے جیہے لڑکے دی اینی تعظیم تہانوں کرنی نہیں چاہیدی۔ تو آپ نے اک جملہ بولیا، فرمایا، میں ویکھیا اے، کسے بچے نال پیار کرو تے اوہدی ماں راضی ہوندی اے۔ ایہہ فاطمہ زہرا دا بیٹا اے، میں ایہدے نال پیار تاں کیتا اے، ایہدی ماں راضی ہو جائے، جے زہرا راضی ہو گئیاں تے کم بن جائے گا۔ اے عزیزانِ من، ایہی عقیدہ سی انہاں دا، اور ایہی ساریاں دا عقیدہ اے۔ اسی ذکر کرنے آں، انہاں دا نام لینے آں، انہاں دا تذکرہ کرنے آں، انہاں دے نام تے لنگر پکانے آں، انہاں دا نام پیار نال لینے آں، کربلا نوں یاد کرنے آں۔ صرف عقیدہ ایہی اے، فاطمہ دے لال سوہنیا، فاطمہ دے لال سوہنیا، تیری نہیں مثال سوہنیا۔ ہاں، فاطمہ۔ حضرت عمر بن عبدالعزیز نے انگل اس واسطے چبوئی اے کہ فاطمہ دے لال سوہنیا، فاطمہ مرتضیٰ دے لال سوہنیا، تیری نہیں مثال سوہنیا۔ حشر دا میدان جد ہووے، عملاں دا میزان جد ہووے، ساڈا رکھنا خیال سوہنیا، ساڈا رکھنا خیال سوہنیا، تیری نہیں مثال سوہنیا۔ مولا حسین نوں میرے نبی فرمایا اے، میرا پتر حسین تے حسن جنتی جواناں دے سردار نیں، مالک کوثر تے مالک جنت نیں۔ جدوں حشر دے میدان وچ ونڈدے پئے ہون گے، اسی وی دست بستہ کھڑے ہو کے آکھاں گے، سوہنیا، لج لگیاں، ہاں، لج لگیاں دی پال سوہنیا، تیری نہیں مثال سوہنیا، لج لگیاں۔ ساری عمر تہاڈا ذکر کردیاں، تہاڈے عشق اچ، تہاڈے پیار اچ، گلی گلی تہاڈے ہوکے دیندیاں گزاری اے۔ آہندے رہے آں، شاہ است حسین، بادشاہ است حسین، دین است حسین، دین پناہ است حسین، لج لگیاں دی پال سوہنیا، تیری نہیں مثال سوہنیا، فاطمہ دے لال سوہنیا، فاطمہ۔ الٰہی بحق بنی فاطمہ کہ برکل ایماں کنی خاتمہ، فاطمہ دے لال سوہنیا، فاطمہ دے لال سوہنیا، تیری نہیں مثال۔ اک جملہ سنی، میرے مرشد کریم مولا علی پاک دی پہلی زوجہ محترمہ حضرت سیدہ زہرا نے، میرے نبی پاک دی پہلی زوجہ زہرا دی امی سیدہ خدیجۃ الکبریٰ نے۔ میرے حضور نے خدیجہ پاک دے ہوندیاں دوجا نکاح نہیں پڑھیا۔ مولا علی نے فاطمہ پاک دے ہوندیاں دوجا نکاح نہیں پڑھیا۔ حضور نے وی بعد چ نکاح پڑھے نے، مولا علی نے وی بعد چ نکاح پڑھے نے، پر نہ حضور دی ازواج چ کوئی خدیجہ پاک ورگی آئی، نہ مولا علی دے حرم چ کوئی فاطمہ زہرا پاک ورگی ہور عورت آئی۔ ساریاں شاناں والیاں نے، لیکن فاطمہ زہرا دے وصال باکمال توں بعد مولا علی سرکار نے دوسرا نکاح فاطمہ ام البنین نال پڑھیا، جنہاں چوں اللہ نے چار پتر عطا فرمائے نے۔ کتنے؟ چار بیٹے عطا فرمائے نے۔ جی میرے عزیز، مولا علی دے چار پتر ام البنین چوں پیدا ہوئے نے، جنہاں چوں اک دا نام غازی عباس، اک دا نام عثمان ہے۔ اللہ اکبر۔ چواں پتراں نوں بہا کے، اور ایہہ چارے پتر ام البنین دے کربلا وچ مولا حسین توں پہلے شہید ہوئے۔ اے عزیزانِ من، اپنے پتراں نوں کول بہا کے، وڈیاں بندیاں دیاں وڈیاں گلاں ہوندیاں۔ جناب ام البنین فرماندیاں نے، عباس بیٹا، بے شک پتر علی دیو، پر زہرا دے بچیاں دی ریس نہ کریا جے، انہاں دے بھرا نہیں، نوکر بن کے زندگی گزاریا جے۔ اے عزیزانِ من، پھر عباس نے اپنی ماں دا ایہہ سبق پکا لیا، سبق پڑھ لیا، سبق یاد کر لیا۔ میں قربان جاواں عباس تیرے مرتبے توں۔ ایہہ میرے حسین لجپال دا او بھرا اے، مدینے دیاں گلیاں چ ٹریا، لوگ کھلو کے زیارت کردے آہے تے آہندے آہے، بنو ہاشم دا چن چڑھیا ہویا اے۔ بنو ہاشم دا چن، عربی چ نام سی قمرِ بنی ہاشم۔ سارے عرب وچوں بنو ہاشم سوہنے آہے اور بنو ہاشم وچوں عباس حسین آہے، چن آہے۔ 14 سال دی عمر وچ مولا علی دے قد دے برابر قد سی۔ مولا علی دا لباس پورا ہوندا سی 14 سال دی عمر وچ۔ بڑے دراز قامت، بڑے حسین و جمیل، ابو الفضل العباس۔ قربان ہو جائیے، شہنشاہ وفا، علمدار حسین، باب الحوائج، جنہاں دے وسیلے نال دعا کریے تے قبول ہوندی ہے۔ عزیزِ من، 34 سال، 36 سال تے 32 سال، تن قول ملدے نے آپ دی عمر دے۔ 34 سال، 32 سال تے 36 سال، معروف 34 سال ہے، 32 سال۔ اے عزیزانِ من، حضرت عباس ساری زندگی مولا حسین نوں بھرا نہیں آکھیا۔ بھرا ہے سہی، بھائی ہے سی، آکھیا نہیں۔ بڑے عجیب انداز نے جناب عباس پاک دے۔ اے عزیزانِ من، یاد فرما لینا، مولا علی چار بھرا نے، عباس چار بھرا نے، لیکن پیدا ہون وچ کجھ چیزاں ملدیاں نے۔ جدوں مولا علی اپنی امی دی گود وچ کعبے وچ پیدا ہوئے نے، مولا علی نے اکھ نہیں کھولی، امی چکیا اکھ نہیں کھولی، کعبہ سامنے آیا اکھ نہیں کھولی، بھراواں چکیا اکھ نہیں کھولی۔ امی پریشان نے، اتوں حضور آ گئے۔ فرمایا، چچی مبارک ہووے، اللہ تہانوں بیٹا دتا ہے۔ جناب فاطمہ بنت اسد، مولا علی دی امی فرماندیاں نے، محمد سوہنیا، پتر تے بڑا سوہنا ہے، پر اکھ نہیں کھولدا۔ حضور فرماندے نے، چچی ذرا علی میری جھولی چ دیو۔ جدوں عباس پیدا ہوئے، سادات دے گھر بڑیاں خوشیاں ہوئیاں۔ سیدہ زینب پاک آئیاں، مولا حسن آئے، مولا حسین آئے۔ نہ ماں دی گود وچ عباس نے اکھ کھولی اے، نہ بھین دی جھولی وچ اکھ کھولی اے، نہ حسن پاک نے چکیا اے، اکھ کھولی اے، اتوں حسین لجپال اے۔ فرمایا، حسن بھرا مبارک ہووے، اللہ عباس بھیجیا اے۔ اللہ اکبر۔ حسن فرماندے نے، بھرا حسین، تیرا ویر اکھ نہیں کھولدا۔ جویں حضور فرمایا ہا، علی مینوں دیو، ایویں حسین فرماندے نے، ذرا عباس مینوں دیو۔ نبی پاک دی گود چ آ کے علی پاک نے سب توں پہلے حضور دا چہرہ تکیا ہے، عباس پاک نے سب توں پہلے حسین دا چہرہ تکیا ہے۔ اللہ اکبر۔ بڑی یاد رکھن والی گل ہے، بڑی یاد رکھن والی گل ہے۔ نہ ساری زندگی مولا علی نے حضور دا ساتھ چھڈیا ہے، نہ عباس نے ساری زندگی مولا حسین دا ساتھ چھڈیا ہے۔ ہر اوکھے سوکھے ویلے چ اپنے بھرا دے نال رہے نے۔ مولا علی آئے، میرے حسین پیدا ہوئے، حضور نے تکیا تے حضور روئے۔ جدوں عباس نوں مولا علی تکیا، سب توں پہلے پتر دے بازو تکے، مولا علی دیاں اکھاں وچ اتھرو آ گئے۔ بابا کیوں روئے ہو؟ فرمایا، اج دنیا تے میرا او پتر عباس آیا ہے، جیہڑا کربلا وچ میرے پتر توں اپنے بازو قربان کرے گا۔ اے عزیزانِ من، کربلا دا پھر او منظر وی آیا، جدوں سادات دا پانی بند ہو گیا، سقیائے آلِ محمد، حضور دی آل نوں پانی پلان دی ڈیوٹی عباس پاک دی آئی۔ آپ خیمے دے اندر موجود نے، بڑی واری پچھیا ہے، بھرا حسین، مینوں اجازت دیو، میں وی کربلا جاواں۔ لیکن حسین فرماندے نے، نہیں عباس، توں نہیں جانا۔ کیوں؟ حسین فرماندے، عباس توں میرا سہارا ہے۔ سارے دین دا اج حسین سہارا ہے تے حسین دا عباس لجپال سہارا۔ بھئی میں تے تصور اچ تہانوں کربلا دی دعوت دے رہیا۔ اے عزیزانِ من، کربلا دے میدان اچ کئی مرتبہ عرض کیتی ہے، مولا میں جاواں۔ حسین فرماندے نے، نہیں عباس، توں نہیں جانا، توں میری کمر ہے، توں میرا پشت پناہ ہے، تیرے ہوندیاں کوئی خیمیاں دے نیڑے نہیں آوندا۔ اللہ اکبر، میں قربان جاواں۔ بھرا بڑی شے ہوندے جو بھائیو، شالا ہون عباس ورگے۔ اے عزیزانِ من، ہک منظر بڑا دردناک آیا ہے۔ جدوں عباس دے خیمے چ حسین دی دھی سکینہ آئی ہے، فرمایا، چچا، میرا بھرا اصغر پیاسے، مینوں پانی چاہیدا ہے۔ فرمایا، ہک واری بابے کولوں اجازت لے دے، پانی میں لیاواں گا۔ فرمایا، چلو۔ حسین پاک دی دھی نال لے کے خیمے وچ آئے نے، حسب سابق اجازت طلب کیتی ہے۔ مولا حسین اجازت نہیں دتی۔ کیوں؟ میاں صاحب فرماندے نے، بھائی بھائیاں دے دردی ہوندے تے بھائی بھائیاں دیاں باہواں۔ اج باہواں کربلا وچ حسین دیاں کٹ گئیاں۔ اللہ اکبر۔ فرمایا، مولا ہن میں کلا نہیں آیا۔ اس ویلے پچھوں سیدہ سکینہ سامنے آ گئیاں۔ بابا، اپنے ویر ول ویندے ہو، میرا ویر پیاسا ہے۔ مولا حسین سمجھ گئے مشیت الہی کی ہے۔ فرمایا، سکینہ، میں تیرے ویر توں اپنا ویر قربان کیتا۔ خود بھرا تیار کر کے مولا حسین نے بھرا نوں گھوڑے تے سوار کیتا۔ اک پاسوں حسین سوار کردے نیں، دوجے پاسوں سکینہ پاک نے مشک پھڑائی اے۔ اک پاسوں حسین پاک نے چڑھایا اے۔ جدوں علمدار چلے نیں، شاعر کہندے، کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے، رن ایک طرف، چرخ کہن کانپ رہا ہے، اور شمشیر بہ کف دیکھ کے حیدر کے پسر کو رستم کا بدن زیر کفن کانپ رہا ہے۔ سرکار دا گھوڑا دوڑیا، جیہڑا سامنے آیا ہٹ گیا اے، کوئی کٹ گیا اے۔ آپ فرات تے پہنچے نیں، کوئی سمجھ سکدا ہووے، کتاباں وچ ایویں لکھیا اے، سرکار نے پانی دا چلو اٹھایا اے، ہوٹھاں دے قریب لے آندا اے۔ جدوں نیڑے آندا، سکینہ دی پیاس یاد آئی، آقا زادی دی پیاس یاد آئی۔ بول کے کہندے نیں، عباس، جے اج پانی پی لیوئی، خیمیاں تک نہ گیا، لوک کہن گے عباس نے خود تے پی لیا، لیکن آل رسول پیاسے رہ گئے۔ حضرت عباس نے ہتھ کھول دتا، پانی فرات دے سینے تے پے گیا۔ اے عزیزان من، ذرا محبت نال سنیا جے۔ کیسا منظر اے، آپ گھوڑے نوں فرماندے نیں، گھوڑیا پانی پی لے، لیکن لجپالاں دی سواری آئی، پانی پین توں انکار کر دتا اے۔ سرکار نے مشک بھر لئی، سرکار ٹر پئے۔ گھوڑے نوں ایڑ مار کے فرماندے نیں، مینوں حضور دی آل دے خیمیاں تک لے چل۔ گھوڑا دوڑ پیا، 22,000 نے گھیرا پا لیا۔ کلے عباس دا مقصد اے وے پانی پہنچ جائے، 22,000 دا مقصد اے پانی جان نہیں دینا۔ منظر اے وے، سیدہ سکینہ تے سیدہ زینب خیمیاں دی اوٹ چ کھلو کے بھرا تکدیاں نیں پئیاں۔ تے منظر اے بنیا ہویا اے، ذرا خیموں کے اندر مصطفیٰ کی آل کو دیکھو، جگر والو ذرا اس مرتضیٰ کے لال کو دیکھو۔ علی دا شیر شام دیاں گدڑاں چ گھر گیا۔ عزیزان من، کوئی تیر چلا رہیا اے، کوئی نیزہ چلا رہیا اے، عباس مشک بچا رہے۔ اس عالم وچ سرکار دے مشک والا بازو کٹ گیا۔ حضرت عباس نے مشک اٹھائی اے، بازو نہیں اٹھایا۔ گھوڑے نوں پھر فرماندے نیں، گھوڑیا چل خیمیاں تک۔ دوجا بازو کٹ گیا، پھر مشک اپنے منہ نال اٹھا لئی اے، لیکن گھوڑے نوں پھر حکم دتا اے، چل خیمیاں تک۔ جس ویلے سمجھیا یزیدیاں نے کہ عباس نہیں رک رہے، تے یکا یک اعلان ہویا، مشک نوں نشانہ بناؤ، پانی ہویا، عباس خیمیاں چ ضرور جانا اے۔ تیراں دی بارش دا نشانہ مشک سکینہ بن گئی۔ جدوں سیدہ سکینہ پاک دی مشک نوں تیر لگے، پانی کربلا دی ریت تے رڑھ گیا۔ عباس اپنے گھوڑے نوں حکم دیندے نیں، گھوڑیا رک جا، ہن خیمیاں ول نہیں جانا، منہ پچھاں نوں پھیر لے۔ جدوں بھرا منہ پھیریا، بھین خیمے چوں کھلو کے فرماندی اے، خیمے وچوں بی بی زینب پئی ویر عباس نوں سدے، آ جا وے ویرا، آ جا وے ویرا، اسی پانی پی پی رجے۔ ویرا، پانی دی لوڑ نہیں۔ پچھاں مڑیا، پر عباس رک گئے نیں۔ وجہ نہیں دسی کیوں رک گئے۔ جدوں نہتا بغیر بازوآں توں علی دا لال ویکھیا، یزیدی فوج ٹٹ کے پے گئی۔ کوئی درد والا ہووے تے مسئلہ سمجھ لے، بے شک کسے کتاب وچ نہ لکھیا ہووے، لیکن جدوں تساں کسے نوں گردیاں ویکھو، جدوں وی کسے اچی تھاں توں گرے، ہتھاں دا سہارا فطری طور تے لیندا ہے، لیکن پورا وجود تیراں نال چھلنی لے کے۔ جدوں علی دا پتر کربلا ول گریا اے، بازو نال کوئی نہیں، سر دے بھار ریت تے تشریف لے آئے نیں، لیکن نہ ہائے کیتی اے، نہ وائے کیتی اے، بس اکو آواز منہ وچوں نکلی اے، یا حسیناہ ادرکنی، میرے مولا حسین، آخری واری دیدار کرایا۔ مولا حسین آئے نیں۔ درد والیو، کوئی جملہ سمجھ سکدا ہووے، حسین نے 71 لاشاں چکیاں نیں، پر لاشاں اکو تھاں تے آئیاں۔ 32 سال دا بھرا تن تھاواں تے، ہک بازو ہک تھاں تے، ہک بازو ہک تھاں تے۔ جدوں جوڑ کے بھرا دا سر گود چ رکھیا، چہرے توں کربلا دی ریت ہٹائی اے۔ حضرت حسین فرماندے نیں، دس عباس بھرا، بڑی نوکری دتی آ، تیرا بھرا خوش ہو گیا اے، کوئی آخری خواہش ہے ای تے بول۔ اس ویلے عباس فرماندے نیں، مولا، خواہش تے ہے جے، پوری کر دیو۔ فرمایا، بول۔ عرض کردے نیں، مولا، جتنے شہید ہوئے نیں، تسی ساریاں نوں چک کے خیمیاں وچ لے گئے ہو۔ سرکار، مینوں خیمیاں وچ نہ لجایا جے، ایتھے ہی رہن دیا جے۔ فرمایا، عباس، وجہ تے دس، کیوں نہ اٹھاواں؟ فرمایا، مولا، تسی چک لینا اے۔ حسین صابراں دا امام جو ہویا، لیکن جدوں خیمیاں وچ گیا، جے سکینہ پیالہ لے کے سامنے آ گئی، چاچا پانی نہیں لیاندا۔ مولا، میں کی منہ لے کے آقا دادی کول جاواں گا؟ مینوں ایتھے ہی رہن دیو۔ حشر دا میدان ہووے گا، میں بابے کولوں کوثر دا جام لے کے سیدزادی کول جاواں گا، لجپال دی دھی اے، راضی ہو جائے گی۔ اے عزیزانِ، میں نہیں بیان کر سکدا، لفظ چھوٹے نیں، لیکن تسی خود سمجھو، جدوں بھرا چھوڑ کے کربلا مولا حسین چلے نیں، اکو لفظ بولیا، فرماندے نیں، الآن انکسرت ظہری، فرماندے نیں، میری کمر ٹوٹ گئی ہے۔ ہائے حسین اس ویلے فرماندے، الآن، ہن میری کمر ٹوٹ گئی ہے، کیونکہ میرا بھرا عباس شہید ہو گیا ہے۔ اے عزیزانِ من، اج وی کربلا دے کنارے تے مولا حسین سرکار توں دور بھرا دی الگ ضریح بنی ہوئی ہے۔ قبر مبارک دے چاروں طرف پانی گھمدا رہندا ہے، ہر ویلے گھمدا ہے۔ اور دنیا نے دسیا ہے، دنیا والو، ایہہ پانی دے محتاج نہیں، پانی انہاں دا محتاج ہے۔ عزیزانِ من، جتنی جتنی کسے سنگی کول ذمہ داری، ڈیوٹی ہے، اوہ اپنی ڈیوٹی کرو۔ کوئی پانی پلا سکدا ہووے آن والے مہماناں نوں اس دن، انہاں دے پانی دا انتظام کرو۔ کوئی کھانا کھلا سکدا ہووے تو کھانے دا انتظام کرو۔ اتنے زیادہ مہمان آندے نیں اتھے، اہل سنت و جماعت دے اتنا بڑا اجتماع ہوندا ہے 10 محرم نوں، تو جو جو ڈیوٹی، کوئی ہور کچھ نہیں تو گرمی بڑی ہوندی ہے، کسے بوتل وچ چھوٹی وچ ٹھنڈا پانی بھر کے کسے بھائی نوں جنگدیاں پلا دیو کہ لو بھائی، ایہہ اپنی اپنی ذمہ داری اور اپنی اپنی ڈیوٹی ہر کوئی نبھائے۔ جو جو ذمہ داریاں لوگاں دے ذمے ہے نیں، اگے توں لگیاں ہن، سارے سنگی اپنیاں ڈیوٹیاں کرن۔ جتنے بھی سنگی نیں، جو لنگر وچ حصہ پاندے نیں، انتظامات وچ حصہ لیندے نیں، پیسے خرچ کردے نیں یا کھانے وچ حصہ لیندے نیں یا سیکورٹی دے فرائض سر انجام دیندے نیں، جو جو سنگی اپنیاں اپنیاں ڈیوٹیاں نیں، اوہ سارے اپنیاں اپنیاں ڈیوٹیاں نبھان۔ اور اتنا بڑا نذرانہ عقیدت مولا حسین دی بارگاہ وچ اسی پیش کرنے آں، سارے سنگی اوہدے چ حصہ لو۔ اور جدوں اپنے گھراں توں چلو تو کسے دے بارے کوئی نعرہ، کوئی فرقہ واریت دی بات ایسی قطعاً نہ کرو۔ گھروں نکلو تے اک ہی تہاڈے زبان تے جملہ ہونا چاہیدا ہے، سلام یا حسین، سلام یا حسین۔ پڑھدیاں تک، پہنچدیاں تک مولا حسین دی بارگاہ سلام بھیجدے جاؤ۔ جدوں محفل توں فارغ ہووو تے اکھاں نم ہون تے پڑھدے جاؤ، سلام یا حسین۔ سانوں کسے نال کی غرض ہے؟ اپنے یار ول نظر رکھی دی ہے، دوجیاں نوں ویکھن دی ہوش کیوں رہوے سانوں؟ سانوں کوئی خبر ہی نہیں کون کی کر رہیا ہے۔ اسی اپنے مولا حسین دے عشق وچ آں، اوہ دن ساڈا انہاں دے عشق وچ گزردا ہے۔ لہذا نہ کسے نوں ویکھ کے نعرہ مارو، نہ کسے نوں سنان واسطے نعرہ مارو۔ اکو لفظ بولدے آؤ، اپنے گھراں چوں نکلو تے پڑھدے آؤ، سلام یا حسین۔ واپس گھراں تک جاؤ تے پڑھدے جاؤ، سلام یا حسین۔ اور تصور اپنا کربلا رکھو کہ واہ کربلا والیو، کیسا حضور دے دین نوں سہارا دتا سی کہ ہر سال اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ تو اسلام نوں کیسی تسی خدمت کیتی ہے اسلام دی، اور کیسی آبیاری کیتی ہے نانے دے دین دی کہ اج تک اوہ درخت ہرا بھرا اور سرسبز و شاداب ہے۔ جیہڑے جیہڑے سنگی جو جو ذمہ داریاں نبھاندے ہو، اوہ نبھاندے آنا۔ اک حضرت صاحب ساڈے کول تشریف لائے نیں، ایہہ باہر